الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خوانان شیر لسان عزیز القدر حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع آقا دی محفل غریباں دے ویڑے غریباں دے ویڑے آ سونیا جس دا اہتمام غلام سرور جٹ صاحب حاجی رمضان اللہ رکھا شوکت علی صاحب اور دیگر تمام احباب نے اس محفل پاک دا اہتمام فرمایا. دعا ہے کہ اللہ رب العزت اس رات دا صدقہ جس رات دی صبحوں حضور اپنی ماں دی گودی اچھ تشریف لکے آئی. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے ماستے ذریعہ نجات بنائے. بہت زیادہ وقت گزر گیا بھئی، میں آندھی طوفان بارش دی وجہ تو تھوڑا لیٹ بھی ہو گیا، مگر چونکہ میں ایک اور پروگرام تے بھی پہنچنا ہے. بھائی طیب صاحب نے منو اس پروگرام والو دسیا نہیں سی کہ اتنا فاصلہ دور دے اور میں اس وجہ تو بھی لیٹ ہو گیا، لہذا میں چند منٹ آپ احباب دی گوش گزار چند کلمات کر کے تے اجازت چاہاں گا. موضوع لکھے کہ نبی کریم دا وصال تے حضرت بی بی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا وصال پاک سنا دیو. ادھتے ہی میں چند لمحات گفتگو کروں گا. نبی کریم علیہ السلام دے وصال پاک تو چند دن قبل سفر المظفر شریف دا ماہ مقدم تے حضور دے سارے اقدس شدید درد شروع ہویا. سرکار ایک جنازہ پڑھا کے گھر تشریف لے آئے تو نبی کریم نو رستے چ سر درد شروع ہویا. گھر تشریف لے آئے تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی اپنے سر نو کپڑا بند کے سر درد دی وجہ تو ہائے کر رہی ہیں. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عائشہ آج میرے سارے چ بہت شدید درد ہے. سیدہ عائشہ نے عرض کی تھی یا رسول اللہ جب میرے سارے چ بھی بڑا شدید درد ہے. اس دن تو بعد نبی کریم علیہ السلام نے شدید بخار ہونا شروع ہو گیا. نبی کریم علیہ السلام دا اتنا شدید بخار ہے کہ ایک دن حضور نے فرمایا کہ صحابہ مدینہ طیبہ دے 5 کنویں تو علیحدہ علیحدہ پانی لے کے آؤ. 7 کنویں تو علیحدہ علیحدہ 7 کنویں تو پانی لے آکے اکٹھا کر کے نبی کریم نے غسل کرایا گیا. کچھ بخار شدت دی کمی آ گئی. چند دن بعد اور چند لمحے دے بعد دوبارہ بخار ہو گیا. پھر ایک دن تقریباً 3 مرتبہ حضور نے غسل فرمایا. بخار کافی شدت دی کمی آ گئی.
حضور علیہ السلام نے فرمایا کہ صحابہ ذرا مینوں مسجد نبی چ لے جاؤ. مولا علی المرتضیٰ دے کندھے تے ہاتھ رکھ کے حضور ممبر ختم نبوت تے آئے. آقا علیہ السلام نے فرمایا کہ اج جن نے میرے کو بدلہ لینا لے لوے. فرمایا اگر میں کسی دی عزت حملہ کیتا تے محمد دی عزت حاضر ہے. اگر میں کسی دا مال لے آئے تے محمد دا مال حاضر ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بار بار فرمایا کہ اپنے غلاماں تے اپنی بیویاں دا خیال رکھیا جے, اپنی نماز دا خیال رکھیا جے. چند وصیتاں نبی کریم علیہ السلام نے فرمائیاں. گرامی قدر حضرات, یہ بڑا طویل عنوان ہے, کئی گھنٹے جو میں نے بیان کرنا پہندے, مگر میں چند احادیث اس حوالے دی عرض کر دیواں. سیرت نگار فرماتے ہیں کہ ایسا بھی دن آیا کہ حضور علیہ السلام دے جسم وچ کمزوری دی وجہ تو حضور کھولوں اٹھ کے مصلی تک نہیں آیا جا رہا. سید انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ عائشہ صدیقہ بلال نو کہہ کے جا کے ابو بکر صدیق نو کہہ دیو کہ نماز پڑھا دیو. سیدہ عائشہ نے عرض کی تھی یا رسول اللہ میرے بابا ابو بکر صدیق دا دل بڑا کمزور ہے, توہاڑے تو بعد توہاڑے تو بغیر انہوں کنو نماز نہیں پڑھائی جائے گی. کہ تسی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو فرما دیو کہ وہ نماز پڑھا دے. سختی نہ میرے نبی نے فرمایا کہ میں کہہ رہا کہ ابو بکر نو کہہ دیو نماز پڑھاوے, تاکہ امت نو پتہ چل جاوے کہ محمد دے بعد جڑا محمد دے مصلی دا وارث ہے ابو بکر صدیق ہے. بھائی اچھا جا سبحان اللہ بولو. میرے کو وقت تھوڑا ہے, میں تو انہوں جگان والے پینڈے نہیں, میں تو انہوں تقریر والے پینڈے پانا چاہنا. جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے بھی آئے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ. نہیں بھائی تو زور نہیں لگایا, صرف ہاتھ اٹھایا, زور لگا کے بولو سبحان اللہ. میں نو نہیں پتہ لنگر ہے کہ نہیں ہے جی, چلو جی کہندے نے لنگر ہے, ان تے بولو سبحان اللہ. تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاندہ ہے. اچھا جدی امی نے دسیا نا پترا تو پلے محمد دے لنگر تے میں او بولے سبحان اللہ. یا اللہ ہاتھ جو کہ جڑا اس تو اچھا بولے اسے رمضان شریف اچھا اپنی امی نال عمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے آوے. تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ حضور دا دیدار نصیب فرما. اولاد والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صاحب ابو بکر کو نماز پڑھائے. سیدنا صدیق اکبر نالے نماز پڑھی جا رہے, نالے نبی دے گھر والے ویکھی جا رہے. پردہ اٹھاؤ کہ میرے نبی نے صحابہ والے ویکھے آئے. بابا بلے شاہ دی روح تڑپ گئی تے آپ فرماندے نے نماز پڑھا کہ میں ول ویکھاں, مینوں کعبہ بھول گیا یاد رہنا سوم صلاتا ایک یار دا فکر پیا. صحابہ نال نماز پڑھ نبی دے چہرے دی زیارت کری جا رہے, نوجوانوں دن گزر دے جا رہے. آخروں دے آیا جس دن نبی کریم دے وصال پاک دا دے رہے. دے والی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقہ دے حجرے دے اندر تشریف فرمان, امہات المومنین بھی تشریف فرمان. سیدہ زہرا اپنے بابا دے قریب بیٹھ کے رو رہی ہیں. اچانک میرے نبی نے فرمایا زہرا ذرا کل قریب کر, میں کل کرنا چاہنا. میرے نبی نے کل کی تھی, سیدہ رو پئیاں. نبی کریم علیہ السلام نے دوسری باری بات کی تھی, سیدہ مسکرا پئیاں. نبی کریم دے وصال دے بعد ایک دن عائشہ نے عرض کی تھی فاطمہ میں تیری رشتے جمع لگنی ہاں. اس رشتے دا واسطہ دے کے کہنی ہاں کملی والے کانے کی فرمایا سی. عرض کی تھی اماں جان, پہلی بار فرمایا فاطمہ یہ جدائیاں دا ویلا آ گیا. دوسری باری نبی کریم نے فرمایا تیری تے میری جنت جو سارے تو پہلے ملاقات ہوئے گی. نوجوانوں آخری ویلا قریب آیا. اچانک دروازہ کھڑک دائے, دل دروازہ کھڑک دا رہا. سیدہ پوچھ دیا کون ہے؟
آبادی آئی عربی آیا نبی دا پتہ لینے آیا اج جدو وصال پاک دا دیاڑا آیا سیدہ نے دروازے تو پوچھیا کونے عرض کی دی عربی تے پینڈو آیا نبی کریم دا پتہ لینے آیا سرکار دو عالم نے فرمایا بیٹی زارا انو آلین دے انہیں کدے کسے دروازے تے جا کے اجازتہ نہیں مگیا عرض کی دی بابا کونے فرمایا ملک الموت اے بیڑے اجاڑ جاندہ ہی ماما دیاں گودیاں اجاڑ جاندہ ہی اے ماما دیاں گوداں اجاڑ جاندہ ہی پترہ کھلو ماپیاں دے رشتے کھو کے لے جاندہ ہی اے شہران دے بستیاں نو برباد کر جاندہ ہی عرض کی دی بابا ساٹے بیڑے کی لین آیا ہے کون ہے دیوالی نے فرمایا بیٹی زارا اے تیرے بابا نو لین آیا جدائیاں دا بے لایا گیا ہے عارف کھڑی رحمت اللہ علیہ آپ فرما دینے دنیا ڈاٹی تے اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے او نا جو دے تے نا کر دے آپ دے جسم اقدس تو جدا کرن دا بیلا آیا نا اسرائیل علیہ السلام نے اس ویلے جدو حضور دے سینہ اقدس دے ہاتھ رکھیا نا علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ کے دن اس ویلے حضور نے تکلیف ہوئی تھی حضور نے فرمایا اسرائیل اتنی تکلیف عرض کی تھی کملی والیا تو ہنو تے میں تکلیف دے ہی نہیں رہا یا رسول اللہ جدو میں کسی دی روح نو قبض کرنا تے انج سمجھے جی میں زندہ بکری دی کھال اتار لے جاتی ہے موت دی اتنی تکلیف تے شدت ہے کہ اسرائیل علیہ السلام اپنے ملائکہ تے اپنے مقربین دے نال مل کے اپنے آوانین دے نال مل کے جدو جسم وچ روح کھچ دینا نبی کریم علیہ السلام نے فرمایا مرن والے دی مثال انج لگا لو فرمایا کہ مل مل دا باریک کپڑا بھگو کے گلا کر کے انہوں پھیلا کے بیری دے درخت تے سٹ دیتا جائے جدو اودے کنڈے اس کپڑے دے اندر پھانس جاون تے فرمایا کو زور والا انہوں پورے زور نہ کھچے جیڑا اس کپڑے دا حال ہوندا ہے میرے نبی نے فرمایا اوہی مرن والے دا حال ہوندا ہے اس طرح روح جسم چو کھچ کے فرشتے نکال دینے نبی کریم علیہ السلام دے غلاموں سرکار نے فرمایا اسرائیل جے تکلیف دینی ہے نا تے جڑی محمد دی امت نو تکلیف دینی ہے جو ساری محمد نو تکلیف دے ہے میرے غلاماں نو تکلیف نہ دینی بہرحال نبی کریم دی روح مقدس نے جدو آپ دے جسم اقدس تو جدا کیتا گیا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا کہ میں اپنی زندگی چڑی سونی خوشبو نہیں سونی جڑی سونی خوشبو اس ویلے آئی جدو سرکار دو عالم دی روح مبارک نے جسم اقدس تو جدائی اختیار کی تھی جبریل امین علیہ السلام دے رون دی آواز آئی تے اسرائیل دے رون دی آواز آئی تے اسرائیل تے جبریل امین علیہ السلام عرض کر دینے کملی والیا ہن جبریل دا دنیا تے آخری پھیرا سی اج تو بعد نہ کوئی نبی آنا تے نہ جبریل نے وحی لے کے آنا آج جبریل دا دنیا تے آخری پھیرا گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا وصال پاک ہویا نا صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی دعا کرو کسے دا محبوب نہ بچھڑے خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے فرمایا بھی چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے گرامی قدر نوجوانوں 3 دن تک حضور علیہ السلام کی زیارت کرنے واسطے دور دور تو لوگ آندے نے 3 دن کے بعد حضور دا جنازہ پڑھیا گیا ایک شریعت علیحدہ مسئلہ ہے کہ نبی کریم دا جنازہ کنے پڑھایا تے کس طرح پڑھیا گیا یہ تفصیل درکار ہے مگر میں ایک جملے سوالے نہ عرض کر دے یاد رکھے گا اگر عام مسلمان دا جنازہ پڑھیا جاندہ ہے تو کس طرح ہو سکتا ہے کہ نبی دا جنازہ نہ پڑھیا جاندہ ہے اس ثواب اور اس عمل تو نبی نو محروم کیویں رکھا جا سکتا ہے مگر لوگاں دے تے جنازے تے نبی چ اے فرق ہے کہ عام لوگاں دے جنازے چ دی بخشش دی دعا کیتی جاندی ہے نبی کریم دا باقاعدہ اس طرح جنازہ نہیں ہویا بس 10 صحابہ آندے نے نبی کریم دے سامنے کھلو کے درود و سلام پڑھ دینے گزر جاندے نے پھر 10 آندے نے سلام تے درود پڑھ دینے گزر جاندے نے اے نبی دا جنازہ سے انہوں ہی اسی جنازے دی کیفیت کبا گے 3 دن دے بعد نبی کریم علیہ السلام نو قبر انور چ اتاریا گیا حضرت قسم بن
عباس رضی اللہ تعالی نبی کریم دے چچا دے بیٹے فرماتے ہیں جدو میں حضور نو قبر انور چ رکھ کے فرماتے ہیں میں آخری بندہ جڑا حضور علیہ السلام نو قبر چ رکھ کے باہر نکلیا. آپ فرماتے ہیں کہ جدو میں قبر چ نکلن لگا تے میرا دل کیتا میں جاندی واری آخری واری محبوب دا پھر دید نہ کر لواں. آپ فرماتے ہیں اس طرح کر کے میں حضور دے چہرہ انور دی جدو زیارت کی تھی نا تے میں ویکھیا تے حضور دے ہونٹ پہ ہل دے تے فرماتے ہیں میں قبر چ کن لا کے سنیا تے آواز آئی رب حبلی امتی رب حبلی امتی. پتہ لگ گیا کہ روح دا جسم چو نکل جانا یہ تے نبی دی موت دی دلیل ہے پر قبر وچ رکھیا ہونٹاں دا ہلنا اے نبی دی زندگی دی دلیل ہے. اے نبی دی زندگی دی دلیل ہے. اعلی حضرت ایویں نہیں فرما کہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے. آؤ نوجوانوں نبی کریم دے بعد صحابہ دی حالت ہو گئی کہ حضرت بلال حبشی مدینے دی گلیاں چ روندے پھردے نے تے نکے نکے بچیاں نو پوچھدے نے کدھر میرا ماہی ویکھیا جے. بچے حضور دا نام سن کے روندے نے تے حضرت بلال فرماندے نے جے کسے نو حضور نظر ہی آئے تے مینوں بھی وکھایا جے مینوں بھی وکھایا جے. گرامی قدر او بھی دن آیا کہ حضرت بلال حبشی حضرت ابو بکر صدیق دے اے حالت ہے سارا دن مدینے دے باہر جا کے کھڑے رہندے نے. شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے فرماتے نے مدینے دے باہر جا کے رستیاں ول ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. او اونٹنی قدبا جدے تے حضور سفر فرما دے 3 دن نبی کریم دی قبر انور کول بیٹھ کے روندی رہی. حضور نظری نہ آئے تو انہیں مدینے دے کنویں چھلا کے مار کے جان قربان کر دیتی. سرکار دا گدا یا فور او جدے تے سرکار سواری فرما دے او 3 دن مدینے دی گلیاں چروندا تے پھردا رہیا. سرکار نظری نہ آئے تے انہیں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. حضرت امام ابن اساکر نے لکھیا کہ ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے مدینہ چھڑ کے ملک شام وال ٹر پے. صحابہ فرما بلال کیوں مدینہ چھڑ کے جا رہے ہیں؟ آپ نے فرمایا مینوں یار دے باجو مدینے دیاں گلیاں سجیاں لگ دیاں نے. آپ مدینہ چھڑ کے ٹرے نا تے سیدنا صدیق اکبر نے راہ روک لیا. فرمایا بلال میں تینوں مدینہ چھڑ کے نہیں جان دینا. عرض کیتی حضور جے اپنے لیے خریدیا تے میں نہیں جاندا تے جے یار نے خریدیا جے تے اج میرا راہ نہ روکے آجے. حضرت صدیق اکبر بھی ہٹ گئے. بلال روندے مدینہ چھڑ کے ملک شام وال جا رہے تے مدینے تو باہر جا کے مڑ کے جدوں مدینے وال ویکھیا نا تے مدینے دیاں کھجوراں دے درخت نظر ہی آئے. میرا دل کردا میں حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھا دے تاجدار دا رنگ پیش کراں. جو سبحان اللہ بولو تے میں لے چلنا اس دربار ہوتے. آپ فرماتے نے بلال نے مڑ گیا کیا اچھیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے ساوے جس دم نال پریتی اساٹی سکھویو دم نظر نیا وے گلیاں سپو سنجڈ سی بنے سکھو بیڑا کھامن آوے غلام فریدہ اتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے. حضرت بلال مدینہ چھڑیا ملک شام ڈیرے لالے دن بھی روندے نے رات بھی روندے نے 6 مہینے گزرے ادھی رات رات ڈل گئی. اچانک روندیاں حضرت بلال دی اکھ لگی گئی. کملی والے خواب دے اندر آئے. میرے آقا نے فرمایا بلال میرے نل ناراض ہیں. عرض کی جی کملی والے تیرے غلامہ دادی غلامہ. فرمایا میرا مدینہ کیوں چھڑ آئی. عرض کی جی کملی والے آپ تسی نظری نہیں ہوتے گلیاں سجیاں لگ دیاں نے. سرکار نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینوں ملن جی پیا کردائی. ادھی رات ویلے بلال دی اگ کھل گئی. اس سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں ڈر دی ماری اکھ نہ کھولا اتے پھر بھی چھڑنا جاواں.
حضرت بلال ادھی رات ویلے روتے مدینے آ گئے آکے مسجد نبی چ کدے اس نو کری چ جاندے نے کدے اس نو کری چ جاندے نے اردے کردے نے کملی والے آ ایڈی دوروں بلائے دید کرا دے مدینے دیاں گلیاں چ کوہرام مچ گیا صحابہ مسجد نبی دے اندر اکٹھے ہو گئے لوگاں نو نبی دا زمانہ یاد آیا لوگ دیواراں نو ٹکرا مار کے روئی جا رہے ہیں بلال نے نبی دی قبر نو کلاوا ماریا عرض کردے نے اٹھ سونیا تیرا بلال آیا نبی دا زمانہ یاد آ رہا لوگ چیخا مار کے روئی جا رہے اے لگیا والے چپ نہیں کری دے تیتے لکھ بلال سے ٹر گئے یار بچھوڑا پا کے ہن جائیے کیڑے پاس صحابہ نے فرمایا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دا رہا ہے آپ نے فرمایا صحابہ اگے اذان پڑھدا سا اذان والا ویکھدا سا اج کملی والے نظرین آئے کلیجہ پھٹ جائے گا حضرت امام حسن حسین آ گئے کہنے لگے چاچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہا ہے نبی دے دوترے نو سینے نال لایا حضرت بلال نبی دے ممبر دے سامنے کھلو کے کرنا چکلیا لے کے اذان پڑھی جا رہے بلال دی آواز گونجی مدینے دیاں گلیاں چکراؤں مچ گیا نہ کتاباں جی پڑھیا ہے کواریاں بچیاں پردہ دار روندیاں مدینے دیاں گلیاں چ آ گئیاں نکے نکے بچے روندے نے ماما دودھ پیلا دے بچیاں نو سٹ کے دوڑ پئیاں بچے رو کے کہندے نے اماں بلال آ گیا ہے نبی کدوں آنا ہے ماما دیاں چیخاں نکل جاندیاں نے حضرت بلال اذان پڑھی جا رہے آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے ناتے چیخاں بلندے ہو گئیاں حضرت بلال نے اکھیاں کھول کے نبی دا ممبر بے گیا سرکار نظرین آئے ممبر خالی بے کے چیخ مار کے بے ہوش ہو گئی دل دے بعد ہوش آیا اونٹتے بے کے ملک شام والے ٹر پہ مڑ کے نبی دی قبر والے بیکھے آئے تے کہن لگے ہجر تیرا جے پانی منگے تے میں کھونے نہ دے کیڑا جی کردہ تینو کول بٹھا کے تے درد پرانے چھیڑا لگی حضور میں رونی ہے تسی ہس دے کیوں فرمایا تو میری جدائی تو رو رہی تھی میں ہسنا اج قبر چ میری ماہی نال ملاقات ہو گئی اج میری قبر چ سرکار نال ملاقات ہو گئی چک والے سچی دسو جے حضور دے وچ چھوڑے وچ غلاماں تے جانوراں دا اے حال ہویا محمد دی بیٹی دا کی حال ہویا ہوے گا جنوں میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے جنہیں ساری عمر اپنے بابا تو بغیر زندگی دا ایک لمحہ گزاری ہے جڑی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی گود وچ پلی اس زہرا پاک دا کی حال ہویا یاد رکھیو نبی کریم علیہ السلام تو بعد سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہی حضرت سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ نبی بی پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئی حسنین دی امی جان جدو دنیا تو وصال کیتا اس ویلے سیدہ فاطمہ الزہرا دی عمر مبارک 24 یا 25 سال سی این جوانے آپ نبی کریم علیہ السلام دے بچھوڑے چی دنیا تو ڈر گئی 6 مہینے زندہ رہیاں تے 6 مہینے قدر کسے چپ کیتا نہیں بیکھیا دنے بھی رونا تے رات بھی رونا کھانا پینا بھی چھوڑ دیتا طبیعت بھی ناساز ہو گئی ایک دن مدینہ دی عورتیں آ کے کہہ لگی یا فاطمہ یا صبح رو لیا کرتے یا رات رو لیا کرتے تو ہاڑے روون نال کسے دن ساڑے کلیجے پھٹ جامن گئے تے
آپ فرماوا لگیاں میں کیوں نہ روما میرے محبوب ہی چلے گئے عورتاں کہہ لگیاں کدے تے آرام کریا کرو تے فرما دیا نے کیویں آرام کراں جنہاں نو ویکھ کے آرام آوندا سی او محبوب ہی ٹر گئے جنہاں نو ویکھ کے چین آوندا سی او ماہی چلے گئے نے دنے بھی روندیاں تے رات بھی روندیاں نے عبادہ دے کے کہہ دیا کملی والے کدھروں آ جاؤ عرض کر دیا بابا زارا دنے بھی روندی ہے رات بھی روندی ہے نہ دن آرام نہ رات نو قرار اے ٹر گئے نے دلدار دلاں دے اے بدنو چک مہارا اجڑی پستی نظری آموے اے کنڈ دیتی جد یارا 6 مہینے گزر کے رو دیا مولا علی فرما دینے ادھر رمضان شریف دا مہینہ آیا فرما دینے کہ جن میں گھر آیا اج بیٹے رانا فاطمہ اپنے ہتھاں دے نال اپنے پتراں دا کھانا بنا رہی ہیں اپنے بیڑے دی صفائی کر رہی ہیں اپنے پتراں نو غسل کرا رہی ہیں مولا علی فرماؤں لگے زارا اج میں بڑا راضی ہوں عرض کر دیا نے لجپالا ذرا کمرے چ میری گل سنے آج مولا علی دے نال سید زارا کمرے چ آئیاں عرض کر دیا نے ذرا پتراں نو نانے دے روزے تے بھیجیا جے میں 2 ضروری گلاں کرنیاں نے حضرت مولا علی نے فرمایا پترو جاؤ جا کے نانے دے روزے تے ماں لی دعا کر کے آؤ اللہ تہاڈی ماں نو صحت عطا کرے حضرت حسنین روتے باہر نکل گئے اچانک سیدہ دی طبیعت نسادے ہوئی مولا علی دی گودی چے آرام کر رہی ہیں عرض کر دیا مولا علی اجی ادھی رات ویلے میری اکھ لگ گئی ادھی رات ویلے میرا بابا خواب چے آئے میں عرض کی تھی بابا دیا نال نہیں کری جاؤ میں دنے بھی رونی ہے رات بھی رونی ہے بابا میری امی بھی ٹر گئی ہو تسی بھی ٹر گئے ہو میرا ویر بھی کوئی نہیں عرض کر دیا بابا میں رونی چپ کون کرائے گا عرض کر دیا بابا یا اپنی زارا کو لے آ جاؤ یا زارا نو ناد لے جاؤ نبی کریم نے سینے ناول لایا فرمایا بیٹی زارا یہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا فرمایا بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا سیدہ فرمان لگیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی ہوں مولا علی نے رو کے فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بھولیا ہوں اپنے جان دیا گلا نہ کر تیری نکی نکی اولاد ہے عرض کر دیا کی کراں میرا بابا بغیر دل نہیں لگدا عرض کر دیا میری 4 وصیتاں پوریا کرے آج نوجوانوں جڑ ویلے پہلی وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تھوڑے بچیاں دی ماں علی کدے خدمت کوتاہی ہوئی ہوے فاطمہ نو معاف کریا جے علی کدے آواز دیتی ہوے نماز پڑھدیاں سنی نہ ہوے علی اپنی زارا نو معاف کریا جے نالے ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی بیٹی سمجھ کے معاف کر دے مولا علی نے ہاتھ کھول کے فرمایا زارا میں بڑا راضی ہوں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے فرما لگیا ٹر چلی مینوں کدے کسے نہیں دیکھیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے کوئی میرا جنازہ بھی نہ دیکھے کوئی آنکھے نہ ہو دیکھو محمدی دھی دا جنازہ پیا جاندا ہے
تیسری وصیت دا ویلا آیا لوگوں کلیجہ پھٹ جاندہ ہے ہاتھ جوڑ کے عرض کر دینے مولا علی جنہ دیا ماما ٹر جاندیانے او اولادا نکرہ چے بیک رو دیانے او دیا دیواران لگ کے رو دیانے علی میں ٹر چلی میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب کے کلثوم دا خیال رکھے آجے اے دیواران لگ کے روئے میری قبر ضرور تڑپ جائے گی آر پہ گڑی نے فرمایا باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی آخری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے نبی دی بیٹی نے عرض کی تھی مولا علی زندگی کٹھیا گزری ہے تو آڈے بچے دی ماں علی جدو میں ٹر جاوا میں نو بھول نہ جایا جے اپنی فاطمہ دی یاد رکھے آجے میری قبر دیو دیا جا دیا ریا جے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمان لگے فاطمہ میں فقیر دیا بندہ تو نبی دی بیٹی سے میں تیریاں رج کے خدمتہ نہیں کر سکے آج جدو بابا کل جاوے علی دیا سکے دونا لوی اپنے علی دا اپنے بابا نو سلام کہہ دیوی سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین رو دے آگے کہہ لگی اماں اجے جائینو مولا علی نے سینے لگا کے فرمایا پترو رو دے کیوں عرض کی دی بابا نانے دے رو دے تے جا رہے سو دو سونیاں شکلہ نظر آئیا انہاں آیا کہ پترو جلدی جاؤ ماں ٹر چلی جائے جاندی بری جا کے مان مل لو دعا پتران ماں دے قدمہ دے ہوٹ رکھے سیدہ دی روح پرواز کر گئی میازا فرما دینے ماما بالے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردے سے آوے نبی کریم علیہ السلام نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم فرمایا میری زندگی بھی تہاڈے واسطے بہتر ہے میری موت بھی تہاڈے واسطے بہتر ہے صحابہ عرض کی تھی یا رسول اللہ زندگی تے بہتر ہے تے موت کی میں بہتر ہے فرمایا زندگی وچ میں تہاڈے وچ موجود ہاں تے وحی نازل ہو رہی تے خدا دی رحمتاں دا نزول ہو رہی ہے فرمایا جدو قبر وچ جاواں گا تے تہاڈے اعمال ویکھ کے نیکیاں ویکھ کے خوش ہویا کراں گا تے جے کدے میرے تے گناہ تہاڈے پیش کیتے گئے تے تہاڈی بخشش دی دعا کر کے تہاڈے جاواں تو پہلے معافیاں لے دیواں گا فرمایا میری زندگی بھی تہاڈے واسطے بہتر ہے تے میری موت بھی تہاڈے واسطے بہتر ہے گرامی قدر حضرات اسیو وجنہ دا نبی زندہ ہے نبی زندہ نبی والا بولے ساڑھا نبی زندہ ہے وصال پاک بیان کرن دا مقصد نہیں کہ اسی حضور دی موت نو بیان کر رہے ہیں اعلی حضرت فاضل بریلوی نے تے ایکو جملے چ سارے تے ایکو مصرے چ ساری گل کر دیتی آپ نے فرمایا انبیاء کو بھی اجل آنی ہے مگر اتنی کہ فقط آنی ہے آپ فرماتے ہیں کہ انبیاء نے بھی موت آنی ہے مگر اینی کہ بس ایک آن ایک لمحے وچ آئی تے چلی گئی انبیاء واسطے موت مستقل نہیں ہے قبر اچھتے کافر بھی زندہ ہے کیونکہ اگر وہ زندہ نہیں تو انہوں قبر چذاب کی میں
لہذا قبر چتے کافر بھی زندہ ہے کہ جدو آئی نبیان دی باری میرے نبی نے فرمایا انما حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزق، فرمایا کہ اللہ نے انبیاء دا جسم کھانا زمین تے حرام کر دیتا ہے، فنبی اللہ حی، فرمایا اللہ دے نبی زندہ ہوتے یرزق، اللہ نے کھاون نو رزق بھی عطا کر دے۔ آج دی محفل پاک میرے کو اتنا وقت سی بھائی میں ہر صورت 12 بجے دوسرے پروگرام تے پہنچنا سی، مگر رستے چ انتہائی آندھی طوفان بارش جس کی وجہ تو میں لیٹ ہو گیا سیالکوٹ تو میں انشاءاللہ پھر کدے آیا تو تانوں تفصیلاً گفتگو عرض کراں گا، پھر صحیح اگلا پروگرام خراب ہو جائے گا، پھر ادھار کر لو۔ کہنے حضرت داہیہ قلبی والا واقعہ ضرور سنا دو، مگر اتنا وقت نہیں، یہ میرے دوسری محفل دا پروگرام دے وقت سی مگر میں لیٹ ہو گیا، چلو بہرحال حضرت داہیہ قلبی والا واقعہ میں 5 منٹ چرزہ کر دینا، باقی پھر کدے تفصیل نظر کروں گا۔ نبی کریم علیہ السلام نے مدینہ دی گلی جو سونا جا نوجوان ویکھے، ایڈا سونا لگا کہ رات نو حضور نے دعا کی تھی اللہم ارزق الاسلام داہیہ قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائی تو دوزخ چ ساڑن لی بنائے، انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے ہوں۔ اپنے علاقے دا بہت بڑا ذمہ دار ہے، 700 افراد نے قبیلے دا سردار ہے، سونا ایڈا کے چہرے تے نقاب رکھ دا کوئی ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ بدر الدین عینی نے فرمایا کہ چہرے تے نقاب، علامہ عبداللہ حق محدث دہلوی لکھیا کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا سن کہ کدو گلی چ گزرے تے ویکھ لے گی، سونا لگا میرے نبی۔ صبح رات نو دعا کی تھی تو صبح داہیہ قلبی رو رہا، عرض کی تھی یا رسول اللہ پیغام سناؤ جڑا رب نے دے کے بھیجے، خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ داہیہ عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں، گناہ ہی نے کیتے رب معافی نہیں دینی، حضور فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہنا۔ انہیں کلمہ پڑھیا پھر رو رہا، حضور فرمایا ہن کیوں رونا، میں تے سارے گناہوں دی معافی لا دی۔ عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی اسی قبیلے والے پتر پال لینے بیٹیاں زندہ ہی دفن کر دینے، یا رسول اللہ قبیلے دا سردارہ 70 بچیاں قبیلے دیاں اپنے ہتھانا دفن کر بیٹھا۔ آج بھی کئی ظالم لوگ نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا کہ لوگ افسوس کر دے تو آڑے گھر بڑا افسوس ہے پھر بیٹی پیدا ہوئی، وہ جھلیا تو اس نبی دا کلمہ پڑھے، جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ہے، فرشتے مبارکہ دینا ہے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جو لوگ اپنی دھیاں نو زندہ دفن کر دے سن، محمد دی دھی ہوندی سونا اٹھ کے کھڑا ہو جائے، جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے۔ عرض کی تھی یا رسول اللہ میں 70 بچیاں دفن کر بیٹھا، حضور دی آنکھاں چ انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے۔ جبریل امین آ کے عرض کی تھی یا رسول اللہ رو نہ تینوں فرما دیو پچھلیاں گناہاں دی معافی یا تے آئندہ کرینا۔ داہیہ پھر رو رہے فرما ہن کیوں رونا، عرض کی تھی ایک گناہ جو بھی یاد ہے وہ نہیں معاف ہونا، حضور فرما وہ بھی سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا تے میں دور کسی ملک وچ کئی سال واسطے تجارت لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جو پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی زندہ ہی دفن کرا دے۔ کئی سال دے بعد آکے جدو میں دروازہ کھٹکایا تھی کہ چھوٹی جی بچی دروازہ کھولے، بچی پوچھ دیئے تو کون ہے، میں پوچھا تو کون، انہاں تیاں نو پیوماں تے بڑے مان ہو دے۔ کدے ویکھیا جے بھائی اپنی بہن نو جھڑک مارے تے بڑیرے باپ تڑپ کے کہندے خبردار میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے، کسے دا کچھ نہیں کھاندی دا پیو اجے ہوندا ہے۔ تیاں نو کسے چیز دی ضرورت ہوے بھائیاں تو نہیں مانگدیاں، بھابیاں تو ڈردیاں، بڑیرے باپ تو مانگدیاں، کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ہے کہ بھائی تے بہن نو انکار کر سکدا ہے، باپ تیاں نو کدے نہ ہی کر دے، تیاں دے ماں نہیں باپ ہوندے۔ وہ بیٹی جنہیں جب باپ وکھے نہیں انہوں خبر ہے اپنے باپ تے کنوں کو مان سی۔ عرض کی تھی سونیا جدو میں پوچھا نا تو کون ہے تے بچی بڑے ناز نہ کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ عرض کی تھی سونیا میرے لباں جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہوں۔ عرض کی تھی کملی والے آئے نایا کہے بچی نے لتانو جب پھوما اور لے آؤ، تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے، بابا میں تیری رواں ویکھ دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آئے، اپنی بیوی نو پوچھے کون ہے،
او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دا یا مرینا تیری بیٹی اپنی ماں دی جانے عرض کی دی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ایڈی پیاری بچی میرے خون نے کھولا مارے دل کی تا اپنی بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دبڑ کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی لیا کہ نو تیار کر میں دفن کرے آما کوئی منو بیٹی دا باپ نہ ہویا کہ عرض کی دی سونے دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا مرینا کہ دی ماں مر جائے گی عرض کی دی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی بابا کتھے ٹر گیا سے بازاری چ گزرے کہن لگی بابا مینوں کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے بابا مینوں ناؤن کے لے جا عرض کیتی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی والے جنگل آیا میں بچی نوں دھوپے بھی ٹانگ دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاؤں دی ہے کہندی بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں اولادا والیوں اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر اج بھی سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ گھرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی دھیاں دوڑ کے پیواں نو جفے مار لیندیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی سونیا بچی قریب آئی مانو قبر دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندا رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیری آنا باویخ دی رہی بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا کھلونے نہیں مگدی بابا ملو مرینا ایکو جوڑے چھ زندگی گزار دیواگی عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہا او بابا بابا کر دی رہی اج بھی رات نو لیٹ نہ کرنا چھو دیا بابا بابا دیا بازائیں دیا میری راتاں دی نیند مک گئی دینا دایا رام ختم ہو گیا عرض کی تھی کملی والے ہاتھ جوڑ کے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا پر جاندی بات دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونیا ترسنا آیا بچی آؤ سمان بل بیکے آؤ کہن لگی نیلی چھت بالے آؤ اینا دھیاں نو پیدائی کیوں کرنا ہے کدو تک مردیاں روانگیاں کہن لگی ربا سنیا تیرا ایک نبی آونا ہے انہیں آگے دیا نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آونا والے ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نارے سکاؤ دی ریش مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آگے دایا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے حضور نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کم کر دی ٹر گئی قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نوں بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی
اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے، بانیان محفل و برکات عظیم عطا فرمائے، آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔